صحابہ کرام دی اسلام قبول کرن تو پہلے دی جڑی زندگی ہے، صحابہ کرام دی اسلام قبول کرن تو پہلے دی جڑی زندگی ہے، یا اسلام قبول کرن تو بعد اگر انہاں کول کوئی ایسا عمل ہو گیا ہے جیڑا عمل بظاہر سانو درست نظر نہیں پیا آندا، صحابہ کرام دی پچھلی زندگی تے بھی انگلی نہیں اٹھاونی، اسلام تو بعد والی زندگی تے بھی انگلی نہیں اٹھاونی۔ جس لئے اللہ نے صحابہ نو معاف کر دیتا ہے، سانو کے رہا کے انگلی اٹھاون دا۔ اور کرے وقت جملے تھے، میں دورے تفسیر دے اندر ایک جملہ سنے نہ ہونا، میں نو تساں عمل دی ترکڑی تولنا ہے، میں نو تساں دوستاں عمل دے ترازو دے اندر تولنا ہے۔ مولوی صاحب نماز پڑھ دے کہ نہیں، مولوی صاحب دا کردار کے جی ہے، اعمال ٹھیک ان کے نہیں، لین دین درست ہے کہ نہیں، مولوی صاحب دے معاملات ٹھیک ان کے نہیں، جھوٹا تو نہیں، وعدہ خلاف وغیرہ وغیرہ۔ میں نو عمل دے ترازو دے اندر تولنا ہے، کائنات دے ہر انسان نو عمل دے ترازو دے اندر تولنا ہے، کائنات دے چھوٹے تے بڑے ہر بندے نو عمل دی ترکڑی دے اندر تولنا ہے، لیکن صحابہ کرام نو اعمال دے ترازو وچ نہیں تولنا، صحابہ کرام نو نسبت والے ترازو وچ تولنا ہے۔ صحابہ دی نسبت کہندے نال رب کعبہ دی قسم، جڑا صحابہ کرام نو ایک لمحہ آمنہ دلال دی محفل وچ ایمان دی حالت دی پاہنا نصیب تھی گیا ہے، قیامت آمن والی امت دے اعمال مل کے صحابی تے ایک لازے دی شان دا مقابلہ قیامت تک نہیں کر سکتے۔